الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين آمنوا معه أشداء على الكفار صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين بے نمازی حسینی ہوندا نہیں بے نمازی حسینی ہوندا نہیں سچ اگے جھوٹ کھلوندا نہیں بنا نبی تو کوئی بھی روندا نہیں پڑھو لا الہ لا حق لا الہ لا حق لا الہ الا اللہ اے محمد عربی جیڑا چوں یاراں وچوں ایک نو مندا اے
جیڑا چوں یاراں وچوں ایک نوں اے مندا اے او تاں حد شریعت دی پندا اے جیڑا چوں یاراں وچوں ایک نوں اے مندا اے او تاں حد شریعت دی پندا اے او بندہ کدی نہ مومن او پندا اے پڑھو لا الہ حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اے محمد سرور صلی علی اے محمد سرور صلی علی پر کی دساں حسین دی او بیتی ہے کی دساں حسین دی او بیتی ہے ہوئے شہید نماز جانی دی ہے ہوئے شہید نماز جانی دی ہے کی دساں حسین دی اے بیتی ہے ہوئے شہید نماز جانی دی ہے او شان حق دی ظاہر کیتی ہے پڑھو لا الہ الا اللہ لا الہ حق لا الہ الا اللہ محمد الرسول حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد حضرات جی وقار عظیم المرتبت مسلمان ساتھیوں محرم الحرام شریف دا بابرکت تیسرا جمعۃ المبارک اللہ تعالیٰ اس عزت و شرف والے دن دا صدقہ کشمیر بوسینیا چیچینیا عراق فلسطین شام غزہ برما دے مسلمانہ دی اللہ تعالیٰ غیب دے خزانے چو مدد فرمائے قرآن پاک چو چند سر کلمات طیبات تلاوت کرندہ شرف حاصل کر رہے ہیں اللہ دا قرآن اعلان کر رہا ہے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے تے جڑے انہاں دے غلام نے او آپس دے اندر بڑے رحم دل نے آپس کے اندر بڑے قریب نے دوست نے رفیق نے رحم دل نے حضرات
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاماں دیاں زندگیاں پڑھ کے دیکھو کہ سرکار دے اصحاب دے اولاد آپس کے اندر کتنی گہری محبت، کتنی گہری قربت ہے۔ آج دے معاشرے دے اندر کچھ ایسے عناصر دین تو دوری، زکوٰۃ دین تو آری، نماز تو باغی، صرف موسمی ہواری، اصحاب رسول تے طرح طرح دے تبرے بول کے امت نو الجھان دی کوشش وچ او اپنیاں طاقتاں صرف کر رہے ہیں، لیکن قرآن جو اعلان کر رہی ہے ساڈا عقیدہ اللہ دے قرآن تے حضور دے فرمان دے مطابق ہے۔ دنیا دا کوئی مولوی، کوئی ذاکر، کوئی خطیب، کوئی ادیب لکھو لکھا مرتبہ اصحاب رسول تے اولاد رسول دے متعلق خرافات بیان کرے، اسی کسے بھی خرافات تے کان نہیں درنا، چونکہ ساڈے کول اللہ دا قرآن بھی موجود ہے تے مصطفیٰ دا فرمان بھی موجود ہے۔ اور ہون جڑا دور ہے جدید دور، میں بھی اس دور کے اندر کوئی مخالفت دے حوالے نال گفتگو نہیں کرنا چاہتا۔ اے محبت دا دور ہے، علم دا دور ہے، علم دے نال ہی تسی اپنی گل منوا سکتے ہو، مسئلے نو ٹکسلا بنا کے تسی اپنی گل نہیں منوا سکتے۔ لیکن اہل سنت نے ہمیشہ جتنے بد مذہبہ نے ٹکسلے بیان کیتے نے، الحمدللہ اہل سنت نے اونا دے ٹکسلیاں دے یا اللہ دا قرآن پیش کیتا ہے یا مصطفیٰ دا فرمان پیش کیتا ہے۔ اسی قطعی طور تے کسی ٹکسلے دے قائل نہیں، اسی مسئلے دے قائل ہیں۔ اصحاب رسول دے اولاد رسول دے متعلق رنجشاں بیان کرنیاں، اے اونا لوکاں دا وتیرہ ہے جڑے رافضی نے، جڑے خارجی نے۔ اہل سنت تمام صحابہ نال محبت تے آل رسول نال مودت بیان کر کے اپنی دنیا بھی اسی سوار رہے ہیں تے اپنی آخرت بھی اسی سوارن دی کوشش کر رہے ہیں۔ اللہ دا قرآن واضح اعلان کر رہی ہے، والذین معہ اشداء علی الکفار، کہ میرے نبی دے جڑے غلام نے وہ آپس دے اندر رحم دل نے۔ تسی میں دسو جدو اللہ کہہ رہا ہے کہ وہ آپس میں ٹھیک نے، قرآن تو وڈی کوئی کتاب تے نہیں، کوئی کسی دا فتویٰ تے نہیں، قرآن کہہ رہے ہیں وہ آپس میں رحم دل نے، لیکن کفار دے معاملے چو بڑے سخت نے۔ دور حاضر دے مسلمان اس وقت نام نہاد خالص مسلمانہ دی گل نہیں کر رہا، خالص مسلمان اج بھی کفار دے معاملے چ بڑے سخت نے، لیکن نام نہاد مسلمان جنہ دے اندر کچھ ہو رہے تے باہر کچھ ہو رہے، وہ نرم گوشہ کفار دے متعلق ہون پہ رب نے انہاں دی گل نہیں کیتی، حضور پاک دے سچے تے اصلی غلامہ دی گل ہے کہ جڑے حضور دے غلام نے، جڑا حضور دا غلام ہوئے وہ تے کافر دے متعلق نرمی رکھ دا ہی نہیں۔ حضور دا غلام کافر دے متعلق اپنے اندر سختی رکھ دا ہے۔ حضور دے غلام آپس وچ نرم نے، لیکن کافران دے معاملے چ بڑے سخت۔ آج بھی اگر
پوری دنیا دے مسلمان ایک پلیٹ فارم تے جمع ہو جان، قرآن و سنت دا سہارا لے کے، تے کوئی بھی کافر یہود و نصارہ وچوں کسے ایک مسلمان نال بھی مقابلہ نہیں کر سکتے۔ ہون تے جنگاں دا ماحول نہیں، لیکن تسی بدر پڑھ کے ویکھو، خندق پڑھ کے ویکھو، احد دے اندر صرف قدم اکھڑے، لیکن حالات احد دے بھی پڑھ کے ویکھو، جتنے غزوات ہوئے نے تسی مطالعہ کر کے ویکھو، حضور دے غلاماں نے اپنی جاناں کیویں نچھاور کیتیاں نے اور کافراں نو کیویں ذبح کیتا ہے، نیست و نابود کیتا ہے، تے دسیا ہے اے زندگی فانی ہے یا خدا دے نا تو دینی چاہیے دی یا مصطفیٰ دی غلامی چ دینی چاہیے دی۔ تو میں جڑی خاص بات پڑے ذہن نشین کرنا چاہنا، لوگ اختلاف بیان کر دینے، اسی محبت بیان کرنے ہیں۔ لوکاں دا کہنا ہے وے کہ صحابہ رسول تے اولاد رسول دے اندر بڑا اختلاف سی۔ دیکھو نا جی، حضرت مولا علی مرتضی شیر خدا کو مسلح کھوتا ہے، اصحاب نے بالخصوص حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، میں کیا حضور نے آپ مسلح سیدنا صدیق اکبر نو عطا فرمایا ہے، صرف عطا ہی نہیں کیتا، 17 نمازاں حضور نے حضرت سیدنا صدیق اکبر دے پیچھے ادا فرمائیاں نے ہیں، اور پھر حضرت مولا علی مرتضی شیر خدا دور صدیقی وچ حضرت علی پیچھے نمازاں پڑھیاں، دور فاروقی وچ حضرت علی نے نمازاں پڑھیاں، دور عثمانی وچ حضرت علی نے حضرت عثمان دے پیچھے نمازاں پڑھیاں۔ اگر یہ نہ حق نہ مسلح کھوتا ہے تے یہ ترے نہ حق سن، تے علی پاک نو کی لوڑ پئی سی نہ حق دے پیچھے نماز پڑھن دی؟ انہاں گلاں نو تھوڑا جا ذہن نشین کرو، بڑی ضرورت ہے۔ لوگ آندے نا حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان دے متعلق جہنمی نے، معاذ اللہ استغفر اللہ۔ اگر یہ جہنمی نے بقول انہاں دے تو پھر انہاں دے پیچھے نمازاں علی کیوں پڑھ رہے ہیں؟ علی تے حق نہ لے، تے حق کی دے نہ لے، مولا علی نہ لے، تے علی پاک انہاں دے پیچھے نمازاں کیوں پہ پڑھ دینے؟ علی پاک نے نمازاں پڑھ کے دسیا لوگو جڑا حضور نے فرمایا نا علی حق دے نالے تے حق علی دا نالے، او حق جناب ابو بکر ہے، جناب عمر ہے، جناب عثمان ہے، علی انہاں دے نالے تے اے علی دے نالے۔ اور بڑی اہم گل کرن لگا، امام علی مقام حضرت امام حسین کربلا حق لین گئے، کی لین گئے؟ سارے بولو کی لین گئے؟ حق لین واسطے تشریف لے گئے۔ کیا ادو امام حسن مجتبی حیات سن؟ نہیں۔ مولا علی المرتضی حیات سن؟ نہیں۔ کئی قبیلے دی افراد مولا حسین دے دنیا تو چلے گئے سن، لیکن آپ تنہائی کوفے دی طرف روانہ ہو گئے، چند سارے اپنے پرا بھتیجے تے چند غلام نال لے گئے حق واسطے۔ اگر امام علی مقام حق واسطے مختصر قافلہ لے کے کوفے جا سکتے ہیں حق لین واسطے، تو جدو حضرت ابو بکر صدیق تے جناب عمر تے جناب عثمان نے مسلح کھوتا ہے بقول انہاں دے، علی پاک اپنا حق نہیں سن لے سکتے؟ علی پاک اپنا حق نہیں سن لے سکتے؟ ادو تو سارے رشتہ دار قبیلے دے افراد تے لوکاں دیاں محبتاں تے عقیدتاں تے وفاواں تے الفتاں علی پاک دے نال سن۔ علی پاک نے مسلح کیوں نہیں لیا؟ علی جاندے نے کہ جنوں رسول نے آپ مسلح تے کھلا کیتا ہے نا، اے کوئی پہلا حق ہے، اے کوئی پہلا حق ہے۔ حضرات بعض لوگ
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی وجہ تو ام المومنین اما عائشہ صدیقہ کائنات تو اعتراضات کر دینے اور جنگ جمل دا حوالہ دے کے غلط بیانی امت نو بیان کر کے سنا دینے. حالانکہ اما عائشہ صدیقہ کائنات دی ہستی ہوئے جنہ دی پاک دامنی وچ تے جنہ دی شان وچ اللہ نے سورہ نور نازل فرمائی ہے. اے پاکستان دے اندر جڑے 2 نمبر پیر نے قرآن وچ جڑیاں اہل اللہ دے متعلق آیات شان تے عزت وچ نازل ہوئیاں نے 2 نمبر پیر بھی انہاں دا سہارا لے کے اپنے آپ نو جناب بڑا پروان چڑھا کے بیٹھے نے. جڑے ہیں اللہ والے وہ تے سرے خم نے خدا دی بارگاہ وچ بھی تے مصطفیٰ دی بارگاہ وچ بھی. اے 2 نمبر پیر اپنے آپ نو ایڈے اوتے لے گئے نے تے میں اس اما عائشہ صدیقہ دی شان کی بیان کراں جی دی شان وچ پوری سورہ نور نازل ہوئی ہے. تو جنگ جمل دی میں گل کر رہا سا. دیکھو نا جی حضرت علی المرتضیٰ شیر خدا دے نال آپ نے جنگ کی تھی تو میں کہا تینوں پتہ ہے جنگ جمل چ کی ہویا ہے؟ اما کی ہویا ہے؟ میں کہا مولا علی پاک نے مریداں نو آکھیا کہ مائی عائشہ پاک نو لبو تلاش کرو کتے نے تے منو انہاں دے کول لے چلو. او سور سنن والے ہو کوئی گور دی گل بھی سن لو منو انہاں دے کول لے چلو. تلاش کیتا لب کے حضرت مولا علی نو قریب لے آندا. حضرت علی پاک نے چند غلاماں نو آکھیا مائی عائشہ پاک نو حصار وچ لے لو. حصار وچ لے لیا. آپ نے خریت نال جنگ وچوں باہر کڈیا علیحدہ کیتا مذاکرات ہو گئے تے کامیاب ہوئے. حضرت علی پاک نے اما عائشہ صدیقہ دی حفاظت فرمائی. حضرت علی پاک نے اما عائشہ صدیقہ دی حفاظت فرمائی. جی دی حفاظت پاک علی کرے او دی حفاظت علی دا غلام نہ کر سکے عزت نہ کر سکے او علی دا غلام قد ہے. اگر حضرت عائشہ صدیقہ نہ حق نے اگر تے پھر علی پاک نو کی ضرورت پئی سی حضرت عائشہ صدیقہ نو بچان دی؟ لگ دی تلوار لگ دا نیزہ لگ دا تیر حضرت عائشہ صدیقہ دی ڈیتھ ہو جاندی. علی پاک نے کیوں بچایا ہے؟ اے جواب تانوں بھی کدلے دینا پے جائے تے ذہن نشین رکھو. علی پاک نے کیوں بچایا ہے؟ علی نو پتہ ہے اے کوئی عام عورت نہیں اے مصطفیٰ دی زوجہ محترمہ ہے. اے میری بھی ماں ہے تے کلہم کائنات دے مسلمانہ دی بھی ماں ہے. حضرت علی پاک نے جڑی حفاظت کی تھی تے عزت دیتی اما عائشہ صدیقہ نے ماں ہون دی نسبت جنوں پاک علی ماں منے تے دعویٰ غلامی علی دا کرن والا نہ منے تے پھر سمجھ جانا چاہیے. توجہ ہوئے نہیں جو فلاں مقام تو عائشہ پیچھے رہ گئیاں فلاں صحابی دے نال آئیاں چشتی صاحب وہ نہیں جے پڑھیا میں کہا سارا پڑھیا ہے. میں کہا پہلا یہ دس آئیاں کدے نال آندہ صحابی نال. میں کہا صحابی بندہ کیویں میں آندہ جڑا کلمہ پڑھ کے رسول اللہ دی زیارت کرے وہ صحابی بندہ ہے. میں کہا جدو حضور دا انہیں کلمہ پڑھ لیا تو کی بن گیا ہے؟ آندہ صحابی. تو میں کہا قرآن آندہ ہے النبی اولا بالمومنین من انفسہم. نبی مومنہ دیاں جانا دے قریب ہے تے جڑیاں او دیاں بیویاں نے امہاتہم اونا دیاں جڑیاں بیویاں نے او مومنہ دیاں ماما نے. میں کہا او صحابی تے غلام
ہن اے صحابی ہو گیا نبی دا غلام ہے تے دوجے پاسے کون ہے ماں کون ہے اچھی بولو کون ہے ماں تے میں کیا ماما پتران نال جاندیاں بھی نے تے ماما پتران نال آندیاں بھی نے تیرے ذہن دی گندگی نو میں صاف نہیں کر سکدا جے رب نے سمم بکمن امیون فہم لا یرجعون دی مور لا چھڑیے تے میں گندگی نہیں کر سکدا اوے ساڈا ایمان ہے کلہم صحابی جڑے نے حضرت عائشہ نو اپنی ماں تسلیم سمم بکمن اے جدے تے مور لگ جائے نا انہوں میں تسی نہیں کھول سکتے کہ کھول سکنے ہیں نہیں کوئی نہیں کھول ماں صحابی نال کون آ رہی ہے تے ماں نال کون آ رہا ہے پتر کون آ رہا ہے میں کہا تیرے ذہن چ اپنی کو خرابی ہے عاشورہ دی رات دی تسی سمجھو نا تے میرا قصور کوئی نہیں تیرے اپنے ذہن وچ خرابی ہے کوئی ایسی گندگی ہے اپنے ماحول نو ویکھ کے انہاں پاکاں دے ماحولاں تے تبصرہ نہ کر جنہاں دیاں شاناں وچ اللہ دا قرآن نازل ہویا ہے ادھے باس کراں اے بڑا طویل موضوع ہے لیکن آؤ ذرا محبت دیاں گلاں کریے کہ انہاں دے آپس وچ ناراضگیاں سن یا قربتاں سن محبتاں سن یا دوریاں سن اختلاف سی یا بالکل این قرآن دے مطابق سن کہ اے آپس وچ رحم دل سن والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اے دیتے قرآن کہہ رہا ہے کہ اے آپس وچ رحم دل سن لیکن کافراں دے معاملے چ بڑے سخت سن قرآن حضرات گرامی سنو ذرا دور صدیقی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا کائنات علیہ کوئی ایسا فیصلہ نہیں جیدے وچ جناب علی پاک دی مشاورت نہیں جناب دور صدیقی دے اندر ہر فیصلے دے اندر جناب علی المرتضی شیر خدا دی مشاورت ہے کائنات علیہ پاک فتح دا مسئلہ آ گیا تے جناب حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب علی المرتضی نو نال لیا تے نال لے کے جناب تیرے زہرہ تے آگے تے آکھیا یا علی تو انو میں آج اپنا قاصد بنا کے لے آندا ہے پاک زہرہ تے تسی شوہر تے ہے وہ تسی پاک رسول دے دماد تے ہے وہ لیکن آج میں تو انو قاصد بنا کے لے آندا ہے یا علی تسی ذرا پاک زہرہ دی بارگاہ چ جاؤ تے جناب زہرہ پاک نو آکھو مسئلہ پاک فتح دے اوتے صدیق دروازے تے کھڑا ہے تواڈے بابے دا غلام آیا ہے تواڈے بابے دا غلام آیا ہے یا زہرہ جویں تسی راضی ہو ایویں صدیق وی راضی ہے جویں سرکار ایدہ حصہ تقسیم کر دے سن علی بھی اسے جناب ابو بکر بھی اسی طرح ہی تقسیم کرنگے جنہ تو آڈے والا ہوں گا سی انہا آئے گا تو جنہ غربا وال جاندہ سی انہا ادھر جائے گا تو ایدی میں بنانا ایک کمیٹی تو کمیٹی یہ 5 رکنی تو او دی سرداری دینا پاک علی نو کنو دینے پاک علی نو باغے فتح دے مسئلے ہوتے طرح طرح دے تبرے بولنا لیو کچھ دے خدا دا خوف کھاؤ کچھ دے حیا کرو جناب علی اس کمیٹی دا حصہ نے بلکہ سربراہی سرداری پاک علی دے کھولے کائنات علیو اگر انہاں دے آپس وچ اختلاف ہوندے
تے کدی جناب علی نو یہ سرداری ملدی کدی طور تے صدیق اکبر سرداری نہ دیندے کمیٹی دا حصہ ہی نہ بناندے کہ جناب علی اینو تقسیم فرمایا کرنگے جویں جویں سرکار حصہ بھیج دے سن ایویں ایویں حصے سارے تقسیم کیتے جان گے کائنات علیو ہن سنو ذرا دور صدیقی ایک خصوصی میٹنگ ہو رہی ہے اس میٹنگ واسطے جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دربان غلام نو آکھیا غلامہ میں ایک خصوصی میٹنگ کرن لگا خصوصی مشاورت اجلاس تے تو دروازے تے پہرا دینا ہے اندر کسے نو آن دی اجازت نہیں اندر کوئی نہ آوے اندر کوئی نہ آوے اندر کوئی نہ آوے کائنات علیہ توجہ دیا جائے جناب دربان پہرا دے رہی ہے اندر میٹنگ جاری ہے اجلاس جاری ہے تھوڑا جا ویلا گزریا امیر المومنین سیدنا صدیق اکبر دا شہزادہ آ گیا دربان نہ لا کے مصافحہ کیتا تے دربان نو آکھیا میں اندر جانے اپنے بابے نال ملاقات کرنی ہے دربان آندا ہے تواڈے بابے نے منع کیتا ہے اندر کوئی نہ آوے اندر جہان دی اجازت کوئی نہیں تے جناب صدیق اکبر دا بیٹا ادھر تذکرہ کر رہی ہے اندر جان دا حضرات رستہ طلب کر رہی ہے مگر ایک شہزادہ آ رہی ہے جیدہ نام حالا حسین والیم تھوڑا جا بریک کرو تھوڑا تھوڑا زندہ زندہ حضرات گرامی ذرا توجہ دیا رہی کائنات علیو جناب حضرت سیدنا صدیق اکبر دے دربان دے نال صدیق پاک دا شہزادہ گفتگو کر رہا مگروں شہزادہ حسین آ رہے نہیں ویندے نے پہ کہ جناب امیر المومنین دا پتر اندر جانا چاہتا ہے پر جناب صدیق دا دربان اندر جہان دے رستے وچ رکاوٹ بن گیا ہے تو جناب حسین بھی صدیق پاک نال ملاقات کرنا چاہتے نہیں آپ نے جدو مشاہدہ کر لیا قریب آئے حضرات سیدنا صدیق اکبر دا شہزادہ بھی چلا گیا شہزادہ حسین نے مصافحہ لیا دربان نال مصافحہ کیتا انہیں جناب والا ہاتھ چومے قدم چومے تو جناب شہزادہ حسین کوئی گل کیتیوں بغیر ہی چلے گئے حضرت چند قدم چلے نے اندر تاجدار صداقت دی نظر پہ گئی شہزادہ حسین آئے دروازے تو ہو کے واپس چلے گئے سیدنا صدیق اکبر اندروں اجلاس وچوں خصوصی اجلاس آغم اجلاس ہنگامی اجلاس مشاورت والے پروگرام جو باہر نکلے تے باہر نکل کے دربان نو آکھیا شہزادہ حسین نو روکیا نہیں آندے مصافحہ لے کے چلے گئے نے کوئی گل نہیں کی دی حضرت صدیق مگر آ گئے قریب آئے شہزادہ حسین دے کندھے تے ہاتھ رکھیا اے شہزادے اج بغیر ملاقات کیتیوں واپس جا رہے ہو کی ماجرے امیر المومنین دے دربار چ واپس ملاقات کیتیوں بغیر جا رہے ہو جناب شہزادہ حسین نے کی آکھیا یا امیر المومنین جتھے پتر نو ملاقات دی اجازت نہیں اوتے حسین نو اجازت کیویں ملنی ہے امیر المومنین دی اکھاں نم ہو گئیاں فرمایا شہزادیا پتراں تے پابندیاں لائیاں جا سکدیاں نے او پتر تسی تے ساڈے مالک ہو
سانو تے نبی نے اپنی نسل آکھی ہے، اپنا پتر آکھی ہے، اپنا خون آکھی ہے. تسی خون بطول ہو، تسی نسل رسول ہو، تسی مالک ہو، پیر ہو. پیر جدو جان اوے لوکو ہون کامل پیر. اوے پیر جدو جان مریداں ول آ بھی سکدے نے. پیر جدو جان مرضی نال جا بھی سکدے. سانو تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کوئی درستے غلامی دا پیغام دے کی آکھی ہے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی، یہ جان بھی حسینی ہے. سارے جوان پڑھ لو. یہ دل بھی حسینی، یہ جان بھی حسینی ہے. جوان آنکھو یہ دل بھی حسینی، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے. الحمد اپنا تو ایمان بھی حسینی ہے. الحمد اپنا تو ایمان بھی. پشتوں سے ملی یہ غلامی ہے، میری ماں بھی حسینی ہے، پاپا بھی حسینی ہے، میری ماں بھی حسین. ایک گل یاد رکھو، کئیاں دیاں ماما زندہ نے تے کئیاں دیاں ٹر گئیاں نے. جنہ دیاں زندہ نے گھراں چ نے اللہ انہاں نوں صحت، تندرستی تے عزت تے برکت تے عمر خضری عطا فرمائے. تے جنہ دیاں ٹر گئیاں اللہ انہاں دیاں قبراں تے رحمتاں دا نزول کرے. ماں تواڈے کول تے نہیں، تسی ایتھے بیٹھ کے گواہی پہ دیندے ہو باپ والوں وی تے ماں والوں وی کہ دوویں حسینی نے. مینوں اے دسو اے لکھیا جا رہا ہے، گواہی پکی ہو رہی ہے؟ سارے بندے نہیں سمجھے. گواہی جیدی ماں قبر وچ کڈی خوش ہوندی ہوے گی تے جڑی گھر نوٹ ہو رہا ہے کہ اے بھی حسینی ہے او بھی حسینی ہے، او دے تے قبر چ رحمت بھی ہوندی ہے، دے تے گھر او دے باپ ٹر گیا تو اوتھے رحمت بھی ہوندی، جے گھر تو اوتھے رحمت ہو رہی ہے کہ یا اللہ تیرا شکر ہے میرے پتر نے مینوں حسینی تے آکھیا. یہ دل بھی حسینی ہے، یہ جان پشتوں سے ملی یہ غلامی ہے، میری ماں بھی حسین ہے، بابا بھی حسینی ہے، میری ماں بھی حسینی ہے، بابا میری ماں بھی حسینی ہے، بابا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا شہزادہ حسین تسی جدو چاہو تسی دربار امیر دے وچ آ بھی سکدے ہو، جا بھی سکدے ہو، پترا تے پابندیاں لائیاں جا سکدیاں نے، پر تسی تے مالک ہو، وارث ہو. نبی نے اعلان کیتا لوکو تواڈیاں نسلاں پتراں والوں، میری نسل بیٹی زہرا والوں، تسی نسل رسول ہو، مالک ہو. حضرات اگر اختلاف ہوندا تے جناب صدیق اکبر انج دے الفاظ بیان فرماندے کدی طور تے نہیں. محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار. محمد پاک اللہ دے رسول نے پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم تے جڑے انہاں
دے غلام نے وہ آپس کے اندر بڑے رحم دل حضرات آپس کے اندر انہاں دیاں بڑیاں قربتاں بڑیاں محبتاں نے چلو کہ دور فاروقی امیر المومنین حضرت فاروقی اعظم دا بیٹا جناب حسنین کریمین نال کھیل دیا کسے گل سے تکرار ہو گیا تے جدو تکرار ہویا تو جناب حسنین نے آکھیا اے عبداللہ چپ کر جا تمہیں ساڈا غلام ہے تیرا بابا بھی ساڈے نانے دا غلام ہے علماء میرے نالوں بہتر بیان کر دے نے تسی سماعت کر دے ہو لیکن میں جڑا جملہ دے درمیان چ بیان کرنا چاہنا جی میں شہزادیاں نے عبداللہ دے بابے عمر نو آکھیا تسی ساڈے غلام او دعا کرو وچ حشر دے مینوں تانوں وی حسنین کہہ دے اے مولا اے تے ساڈے غلام ساڑھے پلے کچھ بھی نہیں نہ نمازہ نہ روزے نہ حج نہ زکاة نہ نفل نہ نوافل ریاضت عبادت صدقات و خیرات نیک عمل ساڑھے پلے دکھلاوا ہے ریاکاری ہے تسنو بناوٹ ہے او دی مرضی ہے کوئی عمل قبول کر لے تے ساڑھی زندگی دا سہارا بن جائے حضرات قیامت علیہ دن نجات دا سامان بن جائے کائنات علیہ جناب حضرت حسنین نے آکھیا عبداللہ چپ کر جا تو دے ساڑا غلام تیرا بابا بھی ساڑے نانے دا غلام ہے جناب عبداللہ گھر چلے گئے امیر المومنین جناب فاروقی اعظم مصلی تے تشریف فرمانے پتر آندہ بابا وقت امیر المومنین کون پتر تیرا بابا فاروقی اعظم ابا جی وقت حاکم کون پتر تیرا بابا فاروقی اعظم ابا جی لوکاں دے فیصلے کون کر دے پتر تیرا بابا فاروقی اعظم ابا جی وقت دے حاکم تسی تاجور تسی تاجدار تسی امیر المومنین تسی تے منو پھر شہزادیاں نے کیوں آکھیا ہے عبداللہ تمہیں ساڑا غلام ہے تیرا بابا بھی ساڑا غلام ہے جنابی امیر المومنین مسلح تو فوری کھلو گے پترہ گل پکی ہے جی بابا پتر دی باں پھڑی درے زغرہ تے دروازہ کٹکٹایا حسنین آگے شہزادیو ہاتھ دیو مسافہ لیا چم چم کے پوچھن لگ بے آج میرے پتر رو تُسے ایک گل کہی ہے حکم دے کے ٹوری ہے کہ تمہیں ساڑا غلام ہے تیرا بابا بھی ساڑا غلام ہے تُسے جملہ کیا تے شہزادیہ نے سر ہلایا امیر نے ہاتھ بڑھ لے شہزادیو ذرا بکر آجے منو لکھ کے دے دیا میں قبر چ جاواں حضور آمن دیدار ہو دے حضور پوچھیں عمر کی کر کے آئے میں رکائے کے کر دیا حضور ہے دیکھو تو آٹے شہزادیاں منو بھی غلام من آئے میرے پتر نو بھی غلام من لیا اگر اختلاف ہوتا اے گلاں انج ہونیاں سن ایک کی ہے محبت دی نشانی اے آپس وچ کی نے محبت اے پیار ہے خلوص ہے اے آپس وچ رحم دل نے انہاں دا آپس وچ اختلاف کوئی نہیں میں نہیں آندا اللہ پہ
حضرت عثمان غنی ذو النورین سابق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی دا دور آیا تو جناب حسنین کریمین او جناب والا ہستیاں نے حضرات جدو باغیاں نے حملہ کیتا تو جناب علی نے کیا حسنین جی بابا، فرمایا چلو امیر المومنین دے دروازے تے اپنی تلواراں لو، پاویں عمرہ چھوٹیاں نے تسی تلواراں لو، عثمان دے دروازے تے کھلو کے درس دے دیو، والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم، پیرا دیو جدو تسی کھلوتے ہوو گے کسے نو اندر جان دی جرت نہیں ہوئے گی، پیرا دیتا تے جناب عثمان غنی جدو شہزادے ہون اٹھ کے کھلو جان، جناب علی نے کیا رشتے وچ تسی انہاں دے خالو لگ دے ہو، عمروں چھوٹے نے، تسی نبی دے صحابی دے تیسرے خلیفہ ہو، اتنا احترام تے حیا شہزادیاں دا جناب عثمان دے نے کیوں نہ حیا کراں جنہاں نو نبی نے اپنی نسل آکھیا ہے، اسی ایسے واسطے غلامی کر کے آنے عظمت لے نبی بھول نہ جانا، ایک دو دفعہ کے اونچا پڑھ لو کے چلیے، عظمت لے نبی بھول نہ جانا، جوان ذرا بولو لطف آئے گا، عظمت لے نبی بھول نہ جانا، لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ حضرات گرامی توجہ دیا جائے، کون جناب والا اللہ رسول دے صحابہ رسول جنہ دیا محبتہ ہمیشہ قائم رہیاں نہیں، گالے تھے ہی مکاؤ، کوئی زید بکر گل کرے انہوں آکھو قرآن آندے، او آپس ویچ رحم دل لے، کسے ملا ملوانے تے ذاکر دیا گلنا تے نہ جاؤ، تاریخہ دیا گلنا تے نہ جاؤ، کسرت نال تاریخہ جھوٹیاں لکھیاں گئیاں نے، کسرت نال تاریخ جھوٹی ہے، تسی پاکستان دی تاریخ اٹھا کے دیکھ لو، پچھلے دور دے اندر نواز شریف صاحب اپنا مضمون سکول دیا کتاباں چ درج کروا رہے نے، ادو پچھلے دور دے اندر حضرات بھٹو دی بیٹی دا مضمون تے بھٹو دے مضمون شامل کیتے جا رہے نے، حالانکہ تمام نکمے نکارے اگو ہون جڑا بیٹھے اے دی کوشش میرے متعلق مضمون کتاباں میں چاہ جائے، اے اپنے نام شائع کروانا چاہتے ہیں، اپنی پہچان جھوٹی یا سچی کسے طریقے نال ظاہر رکھنا چاہتے ہیں، اوہ دنیا دیا کتاباں وچ جھوٹیاں سچیاں گلاں ہو سکدیاں نے، پر قرآن ہوے جدی اندر نہ زہر جھوٹی ہے، نہ زبر جھوٹی ہے، نہ شد جھوٹی ہے، نہ مد جھوٹی ہے، نہ لفظ نہ حرف نہ جملے نہ آیت، او قرآن دا ایک ایک حرف سچا ہے، ایک ایک لفظ سچا ہے، ایک ایک آیت سچی ہے، ایک ایک جملہ سچا ہے، ایک ایک رکوع سچا ہے، ایک ایک ربع سچا ہے، ایک ایک نصف سچا ہے، ایک ایک ثلاثہ سچا ہے، ایک ایک سپارہ سچا ہے، او تری سپارے نبی دے نازل ہوئے نے، حق دے سچ بیان کر رہے نے۔
حضرات جڑے بندے نو قرآن آندا نہیں نا انہوں بھی پوچھ کے ویکھو گے نا آکھے گا دنیا دیاں ساریاں کتاباں جھوٹیاں ہو سکدیاں نے پر قرآن وچ رائی دے دانے دے برابر شک بھی نہیں ہو سکتا. قرآن آپ کہہ رہے ہیں ذالک الکتاب لا ریب فیہ یہ وہ کتاب ہے جس اندر شک تے شبے دی بھی گنجائش ساڈے پڑھن وچ کمی پیشی ہو سکتی ہے. جڑے بندیاں نوں اتوں ویکھ کے ناظرہ نہیں پڑھیا تو بہتے اٹکن گے تے جنہاں خالی ناظرہ پڑھے وہ بھی بندے پڑھ دیاں کوئی زیر زبر شد مد دی کمی پیشی کر جان. حافظ قرآن جڑے ہوندے نے بڑا کوئی پکا ہوئے وہ تے لنگ جائے گا جڑا کوئی میرے ورگا ہوئے وہ پھس. میں ہوں حافظ نہیں میں تے صرف اردو دیاں کتاباں پڑھ کے واز کرنے والا فقیراں دے قدماں چ بہن والا بندہ کوئی کمی پیشی میرے کو کئی دفعہ ہو جاندی ہے. مینوں حافظ دا چھڑ دینے علماء دا والد صاحب دا چھڑ دینے بزرگ دا چھڑ دینے ہیں دوستو. میں سن کے انہوں پھر یاد کرنا پڑھدا رہنا ہے تے جے میں قرآن پڑھنا جدوں میں لطف لے کے پڑھنا ہے نظارہ لے لے کے پڑھنا مینوں پتہ ہے قبر وچ قرآن ہی کام آنا ہے. ساریاں دنیا دیاں کتاباں جھوٹیاں ہو سکدیاں پر قرآن جھوٹا ہے. بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا. اسی طریقہ نو نہیں مانتے اسی قرآن نو ماننے ہیں. کنو ماننے ہیں؟ قرآن. والذین معه اشداء علی الکفار رحماء بینہم یہ آپس وچ رحم دل نے کافراں دے معاملے چ بڑے سخت نے. جیڑا بندہ کلمہ بھی پڑھے تے کلمہ پڑھ کے پھر قرآن دیاں حداں نو تروڑن دی کوشش کرے او دے واسطے نرم رہن گے قطعی طور تے نہیں. اسے واسطے مولا حسین نے مدینیوں قدم چکے ہے وگرنہ حسین مدینہ کدی نہ چھڑ دے. تسی اپنے ایمان نال دسو اندر تانگ تے ہے نا مدینے جان دی ہیں اسی تے مدینے جان دی انی تانگ لانے انی تانگ لانے ہیں. اسی جانے اوتھے جائیے اوتھے ہی رہ جائیے اوتھے ہی مر جائیے ہیں تے پھر آنے جوم کر نکلے میرا جنازہ جوم کر نکلے میرا جنازہ میری میت مدینے کو جائے جوم کر نکلے میرا جوم ایک دو دفعہ پڑھ لو جوم کر نکلے میرا جنازہ میری میت مدینے کو جائے جوم کر نکلے میرا میری میت مدینے کو جائے جوم کر نکلے میرا جنازہ میری میت مدینے کو جائے سارے کہہ لو جوم کر نکلے میری میت مدینے کو. تو میں عرض کر رہی ہیں پچھلے جمعے جتھے بات چھوڑی ہے کائنات علیہ میرا امامی علی مقام مدینہ رسول کدی نہ چھڑ دے صرف اسلام دی خاطر قرآن دی خاطر مسلمانہ دے ایمانہ دی خاطر مصطفیٰ کریم دی شریعت بچان دی خاطر بس ایک کوئی شرط ہے نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں چوکج حسین دی
پر نانے دا زندہ اسلام رہ جائے. اوہ دنیا والیو میرے امام علی مقام اپنا کنبہ قبیلہ دے چند افراد تے چند غلام نال لے گئے. میرے امام روانہ ہو رہے نہیں. اوہ مدینہ در رسول تے جا رہے نہیں. گلی گلی مدینے دی چیخی اٹھی جدو شاہ سوارے کربلا چلیا. اے تے جگر حسین دا جان دائے جڑا چھڑ کے بچڑی بیمار چلیا. جندرے مار کے ماں دے مکانہ نو اے روانہ ہو چکے نہیں. چل دیا مکہ تن مکرمہ گئے نہیں. اوے دنیا والی ہو مکے جا گئے. میرے امام علی مقام نہیں جناب حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دے مکانہ نو ایک دفعہ پھر آباد کر دیتا ہے. مکے والے جوک در جوک امام دی زیارت واسطے آ رہے نہیں. قدم بوسی واسطے آ رہے نہیں. شہزادہ حسین آ گئی ہے. کائنات علیہ تصویر مصطفیٰ آ گئی ہے. جگر گوشہ بطول آ گئے نہیں. جگر گوشہ بطول آ گئی ہے. اوہ مکے دے در و دیوارہ جو سیدی یا حسین دی محبت والے لوگ نکل گئے. آقا دی غلامی وچ قدم بوسی کر رہے نہیں. امام نے صحابہ نال مشاورت کی تھی. حضرات کوفے دے حالات دسے نہیں. قاصد آئے خط آئے امام نے سارے بیان کیتے نہیں. والی مدینہ کو جڑا خط آیا ہے امام نے وہ بھی بیان فرما دیتے ہیں. مشاورت کرن دو بعد فیصلہ ہویا پہلے ایک قاصد روانہ کیتا جائے. ایک قاصد کوفے جائے گا تے کوفے دے حالات ویکھے گا. حالات ویکھے واپس اطلاع کرے گا. پھر امام علی مقام تسی تشریف لے جایا جے. اس فیصلے تے مہر لگ گئی ہے. امام علی مقام شام پئی فرمایا مسلم جی آقا حسین فرمایا میرے بھائی مسلم تساں کوفے روانہ ہو جانا میں کوفے دے حالات دیکھنے نے مینوں جلد تو جلد آگاہ کرنا ہے. اوہ لوگ کو امام مسلم نے ہاں جہاں ملا دیتی ہے. جی آقا حسین میں کوفے جاواں گا. شام نو حکم نامہ مسئول ہویا ہے. امام مسلم نو گھر گئے جدو جا کے تذکرہ کیتا. امام مسلم دے دو چھوٹے چھوٹے بچے عرض کر دینے بابا جی تسی ٹر گئے ساڑا دل نہیں لگنا سانو بھی نال لے چلو. اے ساڑے ابو سانو نال لے چلو. امام مسلم نے آکھیا بچیو رستہ بڑا طویل ہے. سفر بڑا طویل ہے اور بڑا مصیبت والا رستہ ہے. اے جڑا علاقہ ہے ریتلی علاقہ ہے میدانہ دا علاقہ ہے. اے شہزادیو تسی نہ جاؤ. شہزادے بازید ہو گئے نہیں. امام علی مقام دی بارگاہ جا گئے نہیں. اے آقا حسین ساڑے باپے نو آکو سانو نہ لے چلو. امام نے جناب مسلم نو بلوا لیے. امام مسلم آئے نہیں. امام نے فرمایا مسلم بھائی بچے بازید نے تسی نہ لے جاؤ. امام مسلم نے حکم نو تسلیم کیتا ہے. حضرات دن چڑھی آئے. امام مسلم تیار ہو کے دوہاں بچیاں نو نہ لے گئے. امام مسلم نکل گئے نہیں. رستے دندر کتلی آندی طوفان بھی آیا ہی. اور دنیا والی ہو بچیاں نو کدی اگے بٹھان کدی پیچھے بٹھان سواری دے. الغرض کوفے پہنچے نہیں. حضرات کوفے پہنچ دیا. پہلے دن 10,000 لوکاں نے امام مسلم دے ہاتھ تے بیعت امام حسین دے نا دی کیتی ہے. دوسرے دن 20,000 ہو گئی. دوسرے دن شام تک 30,000 ہو گئے نہیں. چند دنہ دے اندر 40,000 لوکاں امام مسلم دے ہاتھ دے بیعت کر لئیے. حضرات گرامی یہ بیعت جڑی ہے امام حسین دے نا دی بیعت ہے. اوہ دنیا والی ہو حضرت امام مسلم آپ نے جدو کوفے دا ماحول ویکھیا آپ نے فوری خط لکھ دیتا ہے یا امام حسین کوفے دے حالات ٹھیک نے بڑے سازگار نے لوگ تواڈے محب نے لوگ تواڈے چاہن والے نے. آقا حسین تسی آ جاؤ. حالات بڑے درست لوگ جڑے نے اے یزید دے کارنامیاں تو واقف نے. یزید نو زانی کہہ رہے نے شرابی کہہ رہے نے. یزید دے متعلق انہاں دیاں گوائیاں مل رہیاں نے بدکار عیاش مکار شریعت قرآن دیاں حداں نو تروڑن والے. امام نے خط لکھیے او
ادھر جناب کوفے دے اندر چند سارے یزید دے حواریاں بھی ایک پلان تیار کر کے ایک حواری ملک شام ٹوری ہے یزید دے کول جدو انہاں دا نمائندہ پہنچیا انہیں ساری کارستانی جا کے بیان کی تھی اپنی شیطانی پروگرام دسیا اور نال دسیا امام مسلم آئے نہیں آقا حسین دے ہاتھی بیعت ہو رہی ہے لوگ جوک در جوک بیعت کر رہے نہیں 40,000 تو زیادہ لوگاں بیعت کر لئیے یزید نے ابن زیاد نو خط لکھیا فوری طور تے کوفے پہنچ نعمان بن بشیر گورنر او دے جنابے والا مزولی دی آرڈر نال جاری کر دیتے ہیں نہیں اوے لوگوں نعمان بن بشیر شیطان صفت آدمی ہے انہیں چہرے تے نقاب ڈال لیا چند سارے اپنے فوجی دستے نو نحل لے لیا انہیں وچوں چند افراد نو پہلے کوفے ٹور دیتا جا کے اطلاع کرو حسین ابن علی آ رہے نہیں اور مکے دے رستے تو آ رہے نہیں لوگ جماؤ کے باہر آ گئے نے آقا حسین آ رہے نہیں اے ظالم آیا انہیں جدو آیا انہیں داخل ہویا کوفے دے اندر چہرے تے نقاب تے شام دا ویلا چل دیاں دارالمہرات دی طرف جا رہی ہے لوگ تے سیدی حسین دے نعرے لگا رہے نہیں اور غلامی حسین دے نعرے لگا رہے نہیں مگر آیا کون یزید دا حواری شیطان دا حواری اوہ دنیا والیوں سیدھا دارالمہرات گیا جا کے چہرے تو نقاب اتاریا لوگ وے کے پریشان ہو گئے اسا سمجھے حسین آیا ہے اے تے ابن زیاد ملعون آیا ہے نقاب اتار کے آندا ہے اوہ جڑے جان دے ہو انہاں نو خبر ابن زیاد آ گیا ہے جڑے نہیں جان دے ہو بھی جان لو میں ابن زیاد ہوں نعمان بن بشیر نو مزول کر دیتا گیا ہے میں کوفے دا گورنر بن کے آیا ہوں اور میں آج تو اس منصب تے بیٹھ گیا ہوں منو یزید نے ٹوریا امیر شام نہیں تو آڈے وچو جنہ حسین ابن علی دی بیعت مسلم دے ہتھا دے کیتی ہے او اپنی بیعت روڑ دیو نہیں تے بچے یتیم ہو جان گئے بیوی بیوہ ہو جائے گی مکان تباہ و برباد او امام مسلم نے بھی خطاب سنی ہے لوگ امام مسلم دے نزدیک آ گئے نہیں اوہ لوگ کا نعرے لائے غلامی حسین دے لیکن پھر کی ہویا ابن زیاد نے اجلاس بلایا چند افراد خرید کے پھر انہوں نے ٹھوریا کوفے دے اندر جاؤ جا کے تسی مسلم دے حوالے نال تسی گفتگو کرو اسی امام مسلم دے حق وچ لیکن جو آرڈر شام دی امیر دے او دی تکمیل کرنی ہے او انہاں دے خریدے ہوئے لوکاں نے طرح طرح دیاں باتاں لوکاں نو سنا کے اور جناب مال و دولت تے لالچ دے کے اپنے لال کچھ افراد لگا لینے لیکن امام مسلم نے بھی خبر مل گئی ہے کچھ لوگ ساتھ چھڑ دے جا رہے نہیں امام مسلم حالات پہ بیندے نہیں اور دنیا والیوں ہویا کہ امام مسلم نے قاضی شرح نو بلا لیا فرمایا قاضی حالات خراب ہوندے جا رہے نہیں اے میرے دو ننے لال تیری سپرد نے اگر حالات ٹھیک ہو گئے میں بچیاں نو لے کے چلا جاؤں گا حالات خراب ہوئے انہاں دی حفاظت کری خریت نال مدینے پہنچانا ہے تے آقا حسین نو اے پیغام میرا دینے یا حسین کوفے دے حالات خراب ہو گئے نہیں تسی تشریف نہ لے آیا جی امام مسلم نے آکھیا چند دن دا قاضی شرح انتظار کرو اور دنیا والیوں حالات اتنے خراب ہوئے وہ 40,000 چو 30,000 30,000 چو 20,000 20,000 چو 10,000 10,000 تو ایک کمی واقعہ ہوندی گئی الغرض اولی سارے چھوڑ دے گئے نہیں حضرت حانی جنہ دے گھر وچ امام مسلم تشریف فرما نہیں جناب حانی دے مکان دا گراؤ کر لیا گیا جناب حانی نو گرفتار کیتا گیا ابن زیاد دے دربار چلے گئے جہاں کے انہاں حواریاں پیش کیتا جناب حضرت حانی سامنے کھڑے نہیں اور ابن زیاد کہنے لگا حانی تسا مسلم نو پناہ دیتی ہے میرے تو واقف ہو فرمایا جان نہ دینوں تیرے ظلم و ستم تو واقف ہوں پر تیرے ظلم و ستم نال منو پاک حسین دی غلامی زیادہ عزیز ہے منو زندگی عزیز نہیں
مینوں سید گرانے دی نوکری عزیز ہے، اوے دنیا دے کتے نہیں حضرت ہانی دے ظلم کرایا۔ جناب حضرت ہانی دی خبر جدو باہر گئی، ہانی دے رشتہ دار قبیلے والے آ گئی بدلہ لہن واسطے۔ جدو ابن زیاد نے ویکھیا باہر حالات خراب ہون لگ پے نہیں، امام مسلم بھی نکل آئے نہیں، 10,000 دا لشکر پھر تیار ہو گیا، امام مسلم دے نال کھڑے ہو گئے نہیں۔ ابن زیاد نے چند افراد پھر باہر ٹور دیتے نہیں، جاؤ جا کے دسو ہانی بالکل ٹھیک ہے، کوئی ظلم و ستم نہیں کیتا گیا، اور زر خریدے غلاماں نو ٹور گئے، ایک ہوائی پیغام دیتا، لوگ پھر بھی کر گئے نہیں، امام مسلم تنہا رہ گئے نہیں۔ اوہ لوگو رات دی تاریکی ہے، امام مسلم دنیا والیوں کوفے دیاں گلیاں جو گزر رہے ہیں، جنہ کل ہتھا دے بہت کیتی سی آج دروازے بند کیتے ہوئے نہیں، اوہ پناہ دین واسطے بھی تیار نہیں۔ ایک راہ دی طریقی جو گلی جو گزرے، حضرات ایک طوہ نامی عورت اپنے دروازے جو بے کے پتر دا انتظار بھی کر دی سی، امام مسلم دا گزر ہویا، خوشبو آئی انہوں کہن لگی گزرنا لیا منو تیرے جو آل رسول دی خوشبو پہ ہوندی ہے، تو کہاں ہے؟ فرمایا میں مسلم حسین دا ویرہ قاصد بن کے آیا ماں، اغلن و سغلن مرحبا دے جملے کہندی ہوئی آندی ہے، میرے اندر کمرے جو تشریف لے آؤ، امام تشریف لے گئے نہیں، پانی پیش کیتا، کھانا پیش کیتا، امام نے پانی دے نوش فرمایا، کھانے والو چند لقمے لے گئے، امام نے دعا فرما دیتی ہے، مائی آندی ہے بھاگ جاگے نہیں، ساڑھے بہڑے آج آل رسول دا شہزادہ آئے، میرے تے پاک زہرہ راضی ہون گیا، علی پاک راضی، حضور پاک راضی ہون گے، اوے دنیا والی ہو جدو مائی دے بیٹا آیا انہیں امام مسلم نو گھر پایا، اوے دنیا دی لالچ دنیا دے تمہیں تے ہیرس وچ مکیا تے مریا ہویا، فوری صبح نکل گیا، ابن زیاد نو جا کے دسیا، ابن زیاد دے ہواری آگئے نہیں، اس مائی طبہ دے مکان دا گھیراؤ کر لیے، امام مسلم باہر نکلے نہیں، تلوار لہرائی، مقابلہ کیتا دنیا والیوں، ابن اشد نال مقابلہ کر دیا، اوے اس سیکڑیاں دی تعداد دا لشکر امام تنہا پہ لڑ دے، الگرج دے امام تے زخم زیادہ آئے نہیں، دیوار نال ٹیک لگائی، زمین تے آئے نہیں، اور ظالمہ نے گرفتار کر کے امام ابن زیاد دے دربار چلے کے گئے نہیں، جدو ابن زیاد دا دربار آئے امام مسلم نو بٹھایا گیا، اوے دنیا والیوں ابن زیاد نے پہلی پیشکش کی تھی، اے مسلم میں پیشکش کرنا تینوں بڑی دولت دیتی جائے گی، انعام و کرام دیتا جائے گا، ایک علاقے دی گورنری دے دیتی جائے گی، حسین دا ساتھ چھوڑ دے۔ امام مسلم نے آکھیا اوے دنیا دی لالچ تمام ہیرس نال ساڈی بغاوت ہے، لیکن حسین دے غلاما نہ حسین چھڑاں گے نہ شریعت مصطفیٰ دی پاسداری چھڑنی ہے۔ اس ظالم نے آکھیا مسلم بن عقیل میری گزارش نو قبول کر لو، تواڈے بچے مل جان گے، خریت نال تسی رہو گے، عیش و عشرتی زندگی بسر کرو گے۔ فرمایا بس یہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ الغرض حضرات زندہ الغرض زندہ آباد زندہ آباد الغرض امام مسلم آپ حق دی نشانی بن کے کھڑے سن، ابن زیاد نے ظلم و ستم کروایا،
آپ نو شہید کروا دیتا. انا للہ و انا الیہ. سب تو پہلی قربانی اسلام واسطے کوفے دے اندر امام مسلم بن عقیل. حضرت مسلم دی شہادت رونما ہوئی بے گورو کفن، بغیر کفن تو بازار وچ لٹا دیتا گیا. اس تو بڑا بھی کوئی ظلم ہونا ہے؟ اللہ اکبر کبیرہ. موسیٰ علیہ السلام دے دور وچ جڑا بڑا بدکار لوگ جنہوں سمجھ دے سن نا، انہوں روڑی تے سٹ آئے سن. اللہ کیا موسیٰ انہوں اٹھا، انہوں نہلا غسل کرا، انہوں کفن پہنا دفن کر. قوم نے آکھیا موسیٰ کی معاجرہ ہے؟ موسیٰ کو طور تے گئے. رب فرمایا جتھے میرے یار دا نام ہوندا سی نا، انہوں یہ چومدا سی. جڑا محبوب دا نام چومے، احترام کرے، انہوں تے اتنی عزت مل گئی. ایک کلمہ پڑھ کے سارے گل گئے. حضرت امام مسلم دا وجود بے گورو کفن پہ. ابن زیاد نے عمل کیوں کیتا؟ تاکہ کوئی اگوں مسلم دے ہاتھ اتے جنہ بیعت کیتی ہے کوئی حسین دا نا نہ لوے، کوئی حسین دی غلامی دا دعویٰ نہ کرے. قاضی شریح نو پتہ چلیا امام مسلم دی شہادت دا. قاضی شریح گھر گئے، غم زدہ، پریشانی دا عالم. اندر داخل ہوئے تو سامنے سن بچے کدے امام مسلم دے. قاضی شریح کر گئے نہیں اوے دنیا والیو. حضرت امام مسلم دے بچیاں نے قاضی شریح دا چہرہ اتر دا ویکھیا ہویا، غم زدہ پریشانی دا عالم. قریب ہو کے اندر قاضی جی کی معاملہ ہے؟ قاضی روہن لگ پیا، منہ چو چیخاں نکل گئیاں. اوے دنیا والیو، اج بھی جدو کسی دا باپ کوئی فوت ہو جائے بچیاں دے سامنے جاؤ، کوئی سخت دل بھی ہوئے او بھی رو پیندا، انسو نکل آوندے نہیں، او دل غمگین انسو ظاہر ہو جاندے نہیں. قاضی آندا او بچیو بڑا غم زدہ وا. قاضی جی ذرا ساڈے بابے والو اطلاع تے کرو. جدو بچیاں نے جملہ بولیا ساڈے بابے والو اطلاع کرو. قاضی نے بچیاں نو سینے نہ لا لیا. او بچیو تو کی دساں، ظالمہ تواڈے بابے نو شہید کر دیتا ہے، تسی یتیم ہو گئے ہو. اوے بچیاں دے چیخاں نکل گئیاں، حالت غشی دے دورے پہن لگ بے نہیں، بے ہوشی تاری ہو گئی ہے. قاضی بچیاں نو سینے لا کے پیار کر رہی ہے. اوے دنیا والیو، جدو بچیاں نو ہوش آیا بچیاں دے نے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکرے ہیں حضرت مسلم کے سینے کے. حضرات قاضی نے بڑا پیار کیتا ہے. نال آندا بچیو چپ کر جاؤ، آج ایک قافلہ مدینے جانے کوفے تے روانہ ہوئے گا، اس قافلے نہ تانوں ملا دیاں گا، تسی خریت نال مدینے چلے جایا جے، کوفے جو نکل جاؤ گے خیر ہو جائے گی. لیکن تقدیر کہہ رہی ہے اے قاضی اے نہ بچیاں کوفے ہی رہ جانے. اوے دنیا والیو، تدبیر کوئی ہوندی ہے لیکن تقدیر کچھ ہوندی ہے. صدقے جاواں انہاں دیاں شہادتاں وی کوفے وچ ہی ہونیاں سن. اوے دنیا والیو، قاضی شریح بچیاں نو چپ کرا رہی ہے. بچے چیخاں مار مار کے رو رہے نے، کدی بے ہوش کدی ہوش وچ آون روندے نہیں. قاضی بھی حالوں بے حال ہے. کائنات والیو، قاضی آندا بچیو چپ کر جاؤ. کدلے ابن زیاد دے سپاہی گلی بازار جو گزر دیاں تواڈی آواز سن کے اطلاع نہ دین. بچے سہم گئے نے، بچے چپ کر گئے نہیں. واہ خاندان رسول، پہلیاں شہادتاں انہاں عظیم ہستیاں نے خون دے کے اسلام دی سرفرازی دا اعلان کر دیتا کہ اول تاخر قربانیاں ہی ہون گیاں، یزید دا مشن کامیاب
نہیں ہوئے گا، ابن زیاد دا مشن کامیاب نہیں ہوئے گا۔ اے داستان اس تو کہ بڑی طویل ہے، اے بیان کرا کافی طویل ٹائم ہو جانا ہے۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ سلامت رکھے، قرب و جوار چاہن والے ہوتے اللہ اپنی رحمتاں دا نزول فرمائے۔ وما علیہ الا البلاغ۔